اچھا بھئی میرا دل چاہندا ہے کہ جناب نو ایک سنائیں قصیدہ علامہ والے دی شان دا قصیدہ علامہ والے دے مرید بیٹھے ہو اس قصیدہ تو بعد بھائی جان دا حکم ہے بزرگاں دی تھوڑی خوشبو ذکر مسائب تے بھائی کو منبر دے ماں اونچی صلوات پر ہو تے بلند آواز نال پڑھو او میں نہ کرتے حبدار علامہ بسم الله میں جو بار بار پہ پڑھتا میں نوکر تو حبدار علما والے دا علما والے دا تو سہی علما والے دے مرید بیٹھے نوکر بیٹھے او میں سنا چنا جڑے عزادار بیٹھے نوکر 170 رکھنا چاہنا اے عزاداری دی او میں سنا چنا جنا سونا گھر بناواں سونا مکان بناواں سونا مکان بناواں سونا بنگلہ بناواں سونی کوٹھی بناواں بات عزادار ہو کے تو کہنا کیا ہو 70 پڑھنا چنا تے لیے پلا حاضری پکانا او جڑا سجا او ولی گھر بار نال کرے علم تیار علم والے دا میں نے کرتے حبدار ہاں سلام ہو تو بھائی ہر ہر چلو لو اجنی امی سارے بولو ہائے بری اچھا بھائی جڑا سونا گھر بن گئے سی سونا علم لگ گئے سی تے علم لگ سی بہو سونا ایویں نا بھائی گھر تے لگ سی علم سونا تے اون مومن دے کٹر سن بسم اللہ جی اوپے ہائے بری علم عباس نو مومن وے کے ہوندا ہاں ٹھر وے سی تے جڑا دشمن دیکھ سی او تے سڑ وے سی زندگی ہوئے جڑا دشمن دیکھنا ہے پوسن نے وسطر میں دسنا چاہنا بھاوے کوئی جل بدلوی پر او کرو کیا بات ہے کیا بات ہے او بھائی دسنا چلنا جڑے عزادار ہے بیٹھے میں حقیر دی دعا ہے کہ اس سال مولا دی سواری کرو عباس دا روزہ چومو او میں دسنا چلنا زندگی دا پتہ کوئی نہیں کال بے وجہ نہیں سادا کوئی پتہ نہیں او نے جڑے بزرگاں دے عاشق لوگ بیٹھے تھوڑی جی بزرگاں دی
جانا تم مسافر اسان جانا بابا جی رومن واسطے ایکو لفظ کافی ہے میں کھے کرے تے بس دی ہے اوئے سلا کے الا جدا اس دی ہے اچرا پھر رمد مان بسم اللہ زندگی ہوے بسم اللہ کرا بسم اللہ کرا میں ہزار واری اکھا پرانا لا جدا اس دی ہے کتر پھر رمد ہے بسم اللہ کرا سارے عبادت کرو بابا بسم اللہ کرا اس علاقے والے ہو جڈا اجڑیے پھرا تے کفن کوئی نہیں بھان دی چادر کوئی نہیں جڑیا دی اکبر دے بابا دے اکھ میں اجڑ گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ بابا جی علی دی علی دھوئی ہے بھائی مرتضیٰ کمینہ دا دربار ہے اپنے باپ دلے جس علی دی دھوئی خطبہ پڑھا ہے رونا لما پڑھا ہے تو سنا ہے جنا علی دی دھوئی باپ دلے جس خطبہ پڑھا ہے حق عبداللہ نامی مومن ہے اکا تو نبی نے نال لے شامی دا موندہ حلے ہے عبداللہ دا منڈا لے کے دتے کو خبر بھی ہے آئے عبداللہ او جڑی جنگ کربل وچ تھئی ہے آدھے جڑے قیدیاں نے باغی نہیں کس آل نبے دے ماتم ماتم تیرے مزہ پہ جائے گا او جن کے دیا نے باغی نہیں کو سال نہ بھیجے اے جائیے شمر نہ کرو تو کہا تے دربار دے بیچے دربار پاتری علی دا واٹے دے پیر دیا لیا تھی پڑ خطبے پیو دربار پاتری علی دا واٹے دے پیر دی رلی وے دے پر خطبے پیو دربار پاتری علی دا واٹے دے پیر دی قیدن دے پر خطبے پیو لہجے وچ ہاتھ مادا مگدی پاتری علی دا واٹے دے پیر دی رلی ہوئی
بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله متا سمجھے اپنی ماں بچان نہ دے سا